दजवाने तस्वीर दे कम फिल्म बैराम खान बैराम खान जी कम फिल्म दी बदर मुनीर आ गए के बदर मुनीर खान यास्मीन वा यास्मीन वा अल्लाह दे वो बख्श टैक्सी देता ठीक से दा दागी दजवाने आ तस्वीर दा फिल्म जो आ टाइम की जमुगा بائیس سال مخ کے مجرم مجرم فلم خطرناک مجرم خطرناک مجرم دیکھ زما ڈی ایس پی کردار دا آغا تشکران دی دا زما دا سکول زمانی دا دی سکول زمانی دی دا زما ساری گزلی ہے زما بیتو جوڑو لو ہے رال ارخان سبخان سپانه ور باسان ور سره دیجی دا مونگا اپنی گو حال تا سٹوڈیو کے سٹوڈیو اپنیم دا پارو نرواز ما تو ویلو آنٹی میں نے کہا جی بیٹا میری اپنی گو رہی ہے آپ آئیں گی میں کہ کیوں نہیں آؤں گی بیٹا آپ آئیں گی بس دا آگا دا دی چکم جی جی انسان یا دینا پراتو بیٹا بھائی کی ہوں گی بھائی کی کیسا ہوں کیسا کرش ہاں وہ لے کے بیٹے کی ملو سی دیدی حق وصلہ زین سیدہ خان